ذاکرہ ممبر تے کھلو کے ان طرح کے امرے سوال کر رہے ہیں کوئی میں جواب دے وے ای میرا مقدمہ مجلس ہے جڑا کسے دی دھی دا دکھ سن کے برداشت نہیں کردا او دی قبر تے اونج کی گزری جدن 4 قدماں دے فاصلے تے بندیاں زہران تماشا کیا گزری حضور علیہ السلام تے جدن 4 قدماں دے فاصلے تے بطول دی اکھ زخمی کی تھی جڑے بندے آدن میں کوئی نہ نے مارے آشیاں گلاں بڑھائیاں تو آج چل جا مدینے ہون ویکھ لے وے کیا رسول دی دھی مسلمانہ سکھی رکھی مصیبت کی گھڑی